سندر مندریے تیرا کون وچارا، دلہا بھٹی وارا، دلہا بھٹی وارا۔ دلہے نے دھی ویاہی، سیر شکر پائی۔ السلام علیکم، کے حال چال ہے بھراواں دا؟ میرے مٹھے پنجابی سوہنے بھرا، امید کردا ٹھیک ہوسو۔ میں تہاڈا بھرا نعمان سنگرا۔ اور فیر سلام دعا تے ہوندی رہوے گی۔ تے میں اج نا بلا تاخیر تہاڈے نال نا اج کوئی دو تن سوالات دے جواب ہن جیہڑے اپنی نالج دے مطابق میں تہانوں دسنے ہن۔ اور ساڈے جیہڑے علاقے دے لوگ ہن نا، انہاں نوں اس بارے پتہ نہیں ہے۔ اور گل ایہہ، سوال دو تن ہن اج دے۔ پہلا سوال اے بھئی، لوہڑی کی اے؟ لوہڑی کی اے؟ دوجا سوال، لوہڑی کیوں منائی جاندی اے؟ اور تیجا سوال کہ لوہڑی کیا سکھاں دا تہوار اے؟ بھئی کیا سکھ صرف اینوں مناندے جے سکھاں دا تہوار اے؟ انہاں ترے سوالاں دے جواب ہن تے میں کوشش کراں گا بھئی جتنا مختصر ہو سکے۔ سب توں پہلا سوال ایہہ آندا ہے بھئی لوہڑی کی اے؟ ایہہ لوہڑی اک تہوار اے جس دے پچھے اک بڑا وڈا پس منظر اے، جس دی وجہ توں ایہہ لوہڑی تہوار منایا جاندا اے، جیہڑا کہ اسی بالکل تقریباً بھل چکے ہاں۔ اور دوجا سوال بھئی ایہہ لوہڑی کس وجہ توں منائی جاندی اے؟ اوہدے پچھے جیہڑا پس منظر اے، اوہ تہانوں میں دسیساں۔ میں تہانوں اگے اک ویڈیو وچ دلہ بھٹی، پنجاب دا اک رابن ہڈ دے ناں توں مشہور ہویا، تاریخ دا بڑا وڈا ہیرو، اوہدے بارے اوہدا تعارف تہانوں کرایا۔ اوہدے دور دے وچ نا اک برہمن ہندو آہی، اوہدیاں دو بچیاں ہن، اک دا ناں سندریا، دوجے دا ناں مندریا۔ تے بڑیاں خوبصورت اوہدیاں بیٹیاں ہن۔ اس انہاں دا نا کدائیں ویاہ طے کیتا ہویا، بھئی جیویں اوہنے شادی کرنی آ اپنی ہستی دے مطابق۔ تے اتھوں دے جیہڑے کوئی چوہدری ہن نا اس ایریے دے، انہاں دی نظر پے گئی اس برہمن دی بیٹیاں تے۔ انہاں مطلب جیویں ہوندا ہے، غلط نگاہ رکھنی شروع کر دتی۔ تے انہاں دا ویاہ نہ ہون دتا۔ دو تن ویری طے ہویا رشتہ تے مطلب جس طرح شادی دا ماحول بنیندا ہے، اس طرح، لیکن اوہ جیہڑے ہن اتھوں دے جاگیردار، اوہ ڈرا دھمکا کے اوہ دلہے والی پارٹی نوں بھگا دیندے ہن۔ تے اسے طرح دا دو تن ویری انج ہویا تے اوہ بڑا پریشان آ برہمن۔ کولوں کدائیں نا دلے بھٹی دا گزر ہویا، اس اوہدے کول پچھیا بھئی کی وجہ ہے بھئی توں اداس جے بیٹھا ہیں؟ اس انہاں اپنی وجہ دسی بھئی نا میریاں دو بیٹیاں ہن، انہاں دا میں ایں کر کے ویاہ طے کیتا جیہڑا کہ جاگیردار نہیں ہون دے رہے۔ تے اس آکھیا، ایہہ میرے ذمے آہی، ایہہ تیری بچیاں دا ویاہ میں کراساں۔ دلے بھٹی اوہدی بچیاں نوں اپنیاں بیٹیاں بنا کے تے جدوں اوہدیاں دی شادی طے ہونی آ، طے ہوئی ہوئی آ، تے جدوں مطلب کہ اوہ ویاہ ہونا جیہڑی سائیڈ، اوہ بلا کے دوواں گھراں نوں جنگل دے وچ، بھئی تاکہ کسے نوں پتہ نہ لگے، جنگل دے وچ نا اس ٹائم اگ جلا کے نا تے اس تے انہاں دی شادی کرا دتی آہی راتوں رات۔ تے اوہ برہمن بڑا خوش ہویا اس تے، تے اوہ اگ جلا کے نا اوہدے ادو آدھے مڑ جیویں ہوندا ہے بھنگڑا جیہا رقص اس دور وچ، اوہ تھوڑا جیہا کیتا گیا۔ تے دلے بھٹی کول ہور کوئی شے نہ اس ٹائم، کیونکہ اوہ جیہڑی شے لٹدا یا کوئی اوہ ونڈ دیندا غریباں چ۔ اس نال شکر آ اس ٹائم اوہدے کول شکر۔ اوہ اس نے جیویں دوا ہندی وچ شگن آہدے نے یا ساڈے کول جیویں رواج ہے بھئی کسے دی شادی ہووے تاں اوہنوں مٹھائی طور تے یا ملنگڑی طور تے اوہ دیونی، اوہ اس نا شکر اوہنوں دتی۔ تے ایہہ اوہدا جیہڑا کارنامہ ہے، اینوں یاد رکھدے ہویاں بھئی اوہ دلے بھٹی جیویں لکڑیاں دی اگ جلا کے تے ادوا تے بھنگڑا پا کے ایہہ شادی کرائی آہی برہمن دی بیٹیاں دی، برہمن دی بچیاں دی۔ ایہہ اس دی یاد وچ ایہہ تہوار منایا جاندا ہے۔ ایہہ اوہ لوہڑی تہوار ہے جیہڑا کہ ایہہ اگ جلا کے نا لکڑیاں دے گٹھا جیہا، تے بعض علاقیاں تے اوہ لکڑیاں دا گٹھا جلا کے تے اتے شکر ہی ڈالدے نیں اس طرح کر کے۔ تے ایہہ تہوار منایا جاندا ہے۔ ایہہ تہوار سکھاں دا تہوار نہیں ہے۔ ایہہ سکھ جیہڑے نیں، اوہ اس تہوار نوں پورے ورلڈ وچ مناندے نیں، اوہ پروموٹ ایہنوں کردے نیں۔ ایہہ بالکل انہاں دا جیہڑا نا، بڑی وڈی انہاں دے واسطے شاباش ہے۔ لیکن ایہہ تہوار دراصل پنجابیاں دا ہے۔ دلہ بھٹی پنجاب دا رابن ہڈ آہی، اوہدے وچ سکھ ہی آندے نیں پنجابی وچ، اوہدے وچ ہندو ہی آندے نیں، اوہدے وچ ایہہ ساڈے پنجابی وی آندے نیں۔ تے باقی اگے دوآ سوال رہ گیا بھئی، ایہہ جیہڑی لوہڑی ہے، ایہہ سکھاں دا تہوار نہیں ہے۔ تریا سوال ایہہ آ بھئی سکھاں دا تہوار نہیں ہے، ایہہ پورے پنجابیاں دا تہوار ہے۔ تے ایہہ منایا کدن جاندا ہے؟ ایہہ 13 جنوری توں لے کے تقریباً 20 جنوری دے درمیان درمیان نا، کیونکہ ایہدی اک ہور ہی ایہدی پس منظر وچ ایہہ بھئی جدن نا دن وڈے ہونے شروع ہو جاندے نیں تے راتاں چھوٹیاں ہونی شروع ہو جاندیاں نیں، اس ٹائم ایہہ تہوار منایا جاندا ہے۔ تے منڈی بہاؤالدین وچ اس ویری 16 جنوری نوں بڑا وڈا لوہڑی تے میلے تے ایونٹ رکھیا جا رہیا ہے۔ لوہڑی میلے تے اتھے بڑے وڈے، مطلب جیہڑے ساڈے پروگرام ہن پنجاب دے، اوہ ہونے۔ میں نال فلیکس ہی لا دیساں۔ تے برائے مہربانی میرے یار ہن پیپر، میرے سالانہ پیپر ہن فائنل۔ اگر ایہہ پیپر نہ ہوندے میرے 16 تاریخ نوں، تے میں ضرور جاونا اتھے۔ اتھے جاؤ، اسی اپنے مطابق اتھے ضرور کرسیے، بھنگڑا پاسیے۔ تے ایہہ اپنے جیہڑے نا، تہانوں میں اگے یاد ہونا بھئی اصلی تے نسلی اوہی ہوندے نیں جیہڑے اپنے پرکھاں تے وڈیریاں دی گلاں نوں یاد رکھن۔ باقی پنجاب دی گلاں کردیاں رہنا ہے۔ ایہہ زندگی پنجاب دے ناں تے وقف ہے۔ انشاءاللہ اسی پنجابی دی ہاں تے پنجابی دی گلاں کرنیاں اور پنجابی دے وچ کرنیاں۔ بھاویں اسی جتنے تعلیم حاصل کر لویے، جس اعلیٰ درجے تے فائز ہو جاویے، اسی اپنی ماں بولی نہیں بھلنا اور اپنی ماں بولی دے ہیرواں نوں نہیں بھلنا انشاءاللہ۔ اور امید ہے تہاڈی انفارمیشن وچ کجھ اضافہ ہویا ہوسی۔ تے میری ریکویسٹ ہے بھئی نا، کوئی تھوڑا جیہا نا دوسری ویڈیو ہی تے بناندے ہو، اگ جلا کے تھوڑا جیہا بھنگڑا پا کے، تے پنجابیاں دی ویسے ہی شان ہے بھنگڑا، تے ضرور پروموٹ کریا سوشل میڈیا تے وی۔ باقی ہسدے رہو، وسدے رہو، گلاں وڈیاں دیاں نکیاں نوں دسدے رہو۔ ہاں جی، چنگا، رب راکھا، ملدے آں اگلی ویڈیو چ انشاءاللہ۔ والسلام۔ بناندے ہیں۔